خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے ایمان تے کدا ساری کائنات دا مالک میرا اللہ ہے دعا چھوڑو سبحان اللہ بولو خالق کائنات نے کائنات دی شاہی جو اپنے یار دے ہتھے تھما چھوڑیے والاعلان بھی فرما چھوڑا انا آتینا کل کوثر خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے بیٹھے ہو فرد ثانی نے واچا جڑے جاگ بیٹھو آکو سبحان اللہ خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے میرے آقا دی شاہی ہے رب دے بعد ہر ایک تو رب دے بعد ہر ایک تو بلند رب دا ماہی ہے ہم تک کوئی آنکھے جو بھئی نبی دا شان ای میں پڑھ دیں جو خدا نال ملا چھوڑن دن میں آنکھا چاہو خدا دے بعد ہر ایک تو توجہ ہے نا ماشاءاللہ ایک دو جا کیا کو سبحان اللہ خدا دے بعد ہر ایک تو بلند رب دا ماہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی الحمدللہ والناس نہیں سارا قرآن میرے حضور دی نات سارے تذکرے میرے حضور دے کتھائیں سونے رب نے فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین کتھائیں سونے رب نے فرمایا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى کتھائیں سونے رب نے فرمایا ورفعنا لک ذکرک کتھائیں سونے رب نے فرمایا الم نشرح لک صدرک پوری توجہ جملہ دے واسی نہ ٹھہر پوے اے خاکی شوق کیا جانے جو کیا ہے شان البیدا اے خاکی شوق کیا جانے جو کیا ہے شان البیدا اللہ دا قرآن 15واں سپارہ پہلی آیت سونے رب نے فرمایا سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى اخاکی شوق کیا دھارے جو کیا ہے شان البیدا اخاکی شوق کیا دھارے جو کیا ہے شان البیدا جو کیا ہے شان البیدا خدا جانے یا او جانے خدا جانے یا او جانے خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے خدا دے کل خدائی حدیث قدسی سونے رب نے فرمایا لولا کلمہ خلقت الارض والسماء سونے جے تینوں نہ بڑا وہاں زمین و آسمان نہ بڑا وہاں بلکہ سونے رب نے فرمایا لولا کلمہ خلقت الافلاک سونے جے تینوں نہ بڑا وہاں چندے ستارے نہ بڑا وہاں گل مکائی نہیں سونے رب نے فرمایا لولا کلمہ اظہرت ربوبیہ محبوبہ جے تینوں نہ بڑا وہاں میں اپنا رب ہو ورا بھی ظاہر نہ کرا جملہ دے واسی نہ ٹھر پوے جتے تو نہ بڑے داتا میں کوئی سے نہ بڑا وہاں جتے تو نہ بڑے داتا میں کوئی سے نہ بڑا وہاں میں کوئی سے نہ بڑا وہاں حدیث قدس دے اندر حدیث قدس دے اندر فرمان الہی ہے خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی ہے سرکار دا گستاخ بنیا رب تعالیٰ نے نہ اتھے معاف فرمائے نہ اگھا معاف فرماونے
اگاں تا اون دے واسطے دوزخ دا عذاب تیار ہے تے اتھوں بھی رب تعالیٰ نے اون دا پردہ فاش کر چھوڑے سونے رب نے فرمایا او تلم بعد ذالک زنیمو تا اپنے پیو دا نہیں وہ تو خود زنا دی پیداوار ہے جملہ دے وہ سینہ ٹھر کوے شیر سماعت فرماؤ کسے خوش فیملی چراوے نہ کوئی سرکار داوری کسے خوش فیملی چراوے نہ کوئی سرکار داوری نہ کوئی سرکار داوری دو عالم وچ اودے کیتے دو عالم وچ اودے کیتے تباہی ہی تباہی خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی جاگتے بیٹھے ہو دیکھو سمجھ آن دی پہ ایک دفعہ جاگ کیا گو سبحان اللہ تھوڑا تے میرا عقیدہ سادہ نبی آخری نبی ہے تھوڑا سارا عقیدہ ہے نا اللہ دے قرآن دی مہر لاوا سونے رب نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین پوری توجہ شیر سماعت فرماؤ نبیت تیری سالت ختم تھی کمل والے تے نبوت تیری سالت ختم تھی کمل والے تے ختم تھی کمل والے تے تو پڑھ قرآن دے اندر تو پڑھ قرآن دے اندر دیتے خود رب گواہی خدا دے کل خدائی تے میرے آقا دی شاہی خدا دے کل خدائی تے عرض کریں قبلہ جڑا بھی سرکار دا غلام بنیا سرکار دینا تو جانواری کوئی پریشانی نہیں کوئی ڈر نہیں کوئی خوف نہیں تو ساتھ سکھی میں میں آکے تو سا دیکھو چند سال پہلے غازی ممتاز قادری گستاخ رسول نو واسل جہنم کیتا ہے انہوں قتل کر کے خوش رزدہ پہ آئی ہوتے چہرے تے مسکراہٹ آئی میں آکے کیتی قتل بیٹھا ہوئے بندہ تے کم بھی نہیں تے کھلتا ودا ہوئے تھی نہیں سکتا توجہ ہے نا ماشاءاللہ تے انہیں کو پوچھا ہے یار تینوں دکھ کوئی نہیں تینوں غم کوئی نہیں تو تا وقت دے وزیر نماری کھڑا تے وقت بھی خوش ہیں توجہ ہے بات بھی خوش ہیں تیرے چہرے میں پریشانی نہیں آئی موج نہیں آئی دکھ نہیں آئی تکلیف نہیں آئی آپ نے جڑا جواب دیتا ہے میں کلم بند کی دے شہدونا چاہنا نہ رکھ دے خوف